ویڈیو سنن آلیاں نوں، چڑھدے پنجاب آلیاں نوں، ویراں نوں، متراں نوں ست سری اکال۔ لہندے پنجاب آلیاں نوں ساریاں نوں السلام علیکم۔ ایہہ کلام پیر محمد یار پیر بودلہ، ضلع پاک پتن توں، نوشہر بودلہ توں سانوں اوہناں گفٹ کیتا، سانوں بھیجیا وی ایہہ ساڈا کلام تسی سنایو۔ تے اسی ایہہ اپنا ضلع حافظ آباد وچ میلوآنے اک میرا بھائی ہوندا اے یار محمد، میں اوہناں نوں گفٹ کرنا واں۔ تے سننے آلے ساریاں تیکر اگے ای ٹر جاندا۔ بھائی ریاض اے، حاجی بابر اے، اوہناں دا بھائی سجاول اے، بہاول بخش۔ تے نیو جرسی آئے نیں بھائی عبدالرحمن، اوہناں دے صاحبزادے نیں عزیز الرحمن، اسد الرحمن، امین الرحمن۔ اک بھائی میرا سعودیہ وچ حاجی افضل، اوتھے سعودیہ وچ ای اے ذوالفقار رندھاوا، ممتاز، گاہے بگاہے وچ فیر ناں آؤندے رہن دے۔ تے پیر محمد یار لکھدے نیں، نظر مہر دی مار چا پیر میراں، او بیٹھا رکھ یقین مسکین آں میں، بدل رحمتاں دا بن وس میراں، او بنجر خشک زمین مسکین آں میں۔ تے توں تے ڈبیاں بیڑیاں تار دینا، او بیٹھا رکھ یقین مسکین آں میں، محمد یار نوں تقویٰ تیرے نام دا ای، توڑے نا یقین مسکین آں میں۔ تے لاہور توں حاجی عباس، اوہناں دی ساری فیملی بڑے شوق نال سندے نیں، جوہر ٹاؤن توں۔ تے اک میرا بھائی محمد بشیر ورک اے، اللہ پاک اوہنوں صحت دے۔ اک محمد بشیر مہر اے، بڑے شوق نال وی سندے نیں۔ منیر بٹ اے، ساریاں لاہور آلیاں نوں میری طرفوں سلام۔ دکھ مائی دا ویلنے وانگ جاپے، تے سانوں گنیاں وانگ نپیڑدا اے۔ کئیاں جا طبیباں نوں حال دسے، او دارو ملیا نہ ایس پیڑ دا اے۔ تے ایتھے یاریاں دے کڈھ نچوڑ چھڈے، او ساتھی کوئی نہیں جگ تے پیڑ دا اے۔ ہجر یار دا تیز تلوار وانگوں، او ساڈے دل نوں پیا چیردا اے۔ تے انج جاپدا موت قریب آئی، او آیا ساڈے تے وقت اخیر دا اے۔ عشق یار دے نے پابند کیتا، او ساتھوں کھلیا نہ قفل زنجیر دا اے۔ تے کسے سر میں کی الزام رکھاں، ایہہ تے لکھیا سب تقدیر دا اے۔ محمد یار سب مشکلاں آلیو جاون، آپے پلہ پھڑ لے توں دستگیر دا اے۔ لاہور توں بھائی محمد صدیق نے، تے اک آزاد کشمیر دے نے تے ہے اوہ لاہور ہی کم کردا، شبیر آیا سی ایتھے۔ تے گوجرانوالے سرفراز تے پتہ لگا منجی پیا لاندا اے۔ تے بھائی نعیم کھوکھر اے، اپنا گوندل صاحب نے، عاشق حسین، تے نال ہی نندی پور اک واری میرا یار ہوندا اے اقبال۔ اقبال اگے سرکار لکھدے نے، تے کئی ہسدے ہسدے پین پٹھے، او کئی غم دا یار کرلاپ کردے، او کئیاں واسطے دولت بیٹھی بن باندی، او کئی دولتاں واسطے جاپ کردے۔ تے پانی گھاٹ گھاٹ دا پین والے، او تے گل نوں تول تے ناپ کردے۔ محمد یار تقدیر بدنام ایویں، ایہہ قسمت لوک خراب نے آپ کردے۔ فیصل آباد توں پت غضنفر عباس منجھ تے اوہدے ساریاں یاراں دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ فرزند وی اوتھے آ کے سندا، جے فیر سی ڈی تے لاندے نے تے اوتھے فیر سارے بہہ کے سندے نے۔ ایہہ جگ جہان نہیں نا سدا رہن والی، او ایتھے ایویں ای پیر پسار بیٹھوں۔ ڈھول خودی دا آپ وجاونا اے، ہتھوں خودی دے توں تیار بیٹھوں۔ تے رہنا دن چار دے چار ایتھے، او ایویں کوڑ دے محل اسار بیٹھوں۔ محمد یار ڈھے جاونا ریت دی کندھ وانگوں، توں تے اگلا سفر وسار بیٹھوں۔ تے سپین توں بھائی عبدالرزاق، زین اسلم کلاچوریا اٹلی ہوندا اے، تے اٹلی توں آئے آ سجاد جھکھڑ۔ تے اسلام آبادوں رانا اے، اپنا باجوہ صاحب نے، اوہ تے کل دے آ گئے نے ایتھے ای۔ باجوہ صاحب سندے ہو نا پئے؟ آ خالی ہتھ جانا ای وچ قبر یارا، تے سارے جگ جہان نوں چھڈ ایتھے آؤنا، کم نہیں پیسہ مال تیرے، او جانا محل مکان نوں چھڈ ایتھے۔ تے جگ بازار مہمان توں، او جانا بھری دکان نوں چھڈ ایتھے۔ محمد یار۔ یار توں خاکِ خاک ہونا، او جانا ای شان گمان نوں چھڈ ایتھے۔ تے سیالکوٹوں اے محمد الیاس ڈھلوں پٹواری، اوہناں دے بھائی نیں سارے، ڈیرے آلیاں نوں میری طرفوں سلام علیکم۔ تے بھائی محمد شریف بھائی سمسے آلے نوں وی میری طرفوں السلام علیکم۔ حاجی سان اے، جاوید تے باہر ٹر گیا۔ چلو اوتھے وی تے سندا ای ہووے گا نا پیا۔ تے یونان آلیاں جاوید نوں تے اوہدیاں یاراں دوستاں نوں ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ اعجاز دیاں مہربانیاں نیں جیہڑا بھائی نوں آ کے تے سنا سنو چھڈدا۔ تے چلو اوہدے وچ وی اینا کو عشق اے کہ بئی اوہدے کول ٹرن تے ہوندا کوئی نہیں، جے لما پیا ہووے، درد وی ہووے تے میرا آواز سن لے تے اٹھ کے بہہ جاندا اے۔ تے فانی جگ بقا نہیں کسے پائی، آ منزل پہنچ فنا فنا ہو گئے۔ پورے ہوئے ارمان نہ چا سارے، وچ حسرت پورے ساہ ہو گئے۔ تے جیہڑے اپنی میں نوں یار نہ مار سکے، او کر لکھ عبادتاں زاہد گمراہ ہو گئے۔ او محمد یار رہنا نام خدا باقی، دعوے کر نمرود فرعون تباہ ہو گئے۔ اسلام آباد توں ظفر اقبال، ملتان توں قاری صاحب محمد بوٹا باجوہ سعودی آلا وی سندا پیا۔ تے انڈیا توں مسافر نے وی بھیجے آ۔ سانوں بالکل یاد اے، صرف کوئی ٹائم نہیں لگا، تھوڑا جیہا ٹائم لگدا اے، تے تہاڈا وی کلام انشاءاللہ بھر کے ٹوراں گے۔ اپنا امانت علی مسافر اے، فیروزپور روڈ توں، نال سائیں مقصود ہوری نیں، ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ محمد یار اگے لکھدے نیں، آ مینوں عشق نے مار مکایا اے، میں انگ وانگ پتنگ دے ساڑ بیٹھا۔ او اس سوہنے یار محبوب مطلوب خاطر، او سولی جند وانگ منصور دے چاڑھ بیٹھا۔ تے مینوں موت منظور اس زندگی توں، او صفحے جین دے سب میں پاڑ بیٹھا۔ محمد یار کی دوش اے غیر تائیں، او نصیب آپ میں آپ دے وگاڑ بیٹھا۔ ایہہ پیر صاحب تہاڈا کلام آئیے ہے، مگر اوہ فیر چاڑھاں گے۔ آخر تے اپنے پت عابد دی رباعی، نال ہی پت غضنفر دی وی۔ اوہنے آکھیا مینوں ایہہ بڑا شعر پسند اے۔ تے اپنے بیٹے عابد دی رباعی اے۔ جے میں ویکھاں تے اوہ ویکھے نہیں، او جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے کتھوں، ایڈی قسمت لیاواں۔ او میرے ویکھن دے وچ ویکھے۔ ویکھے یار فریدا، بوہے یار دے مریے۔ او ویکھے یا نہ ویکھے۔ اگے پت غضنفر دی وی۔ اسیں نازک دل دے لوک آں، ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ ازمایا کر۔ تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ شکریہ جی۔